پنجاب ہاؤس دنیا دے ہر کونے چ وسدے ہر پنجابی دا اپنا گھر ہے۔ ایتھے جیہڑے لوک ہے نیں، اوہ صرف سیواکار نیں، سیوک نیں۔ باقی ایہہ ہر پنجابی دا اتنا ہی حق ہے جنا مدثر اقبال بٹ جی دا ہے۔ اج توں کوئی 35-40 ورھے پہلاں مدثر اقبال بٹ ہوراں پنجابی میڈیا گروپ دا اک سپنا ویکھیا۔ ایہہ خواہش کسے بال دی ہو سکدی ہے کہ اپنے پنڈ دور دراز سہولتاں توں بغیر ایہہ سوچ لوے کہ میں پنجاب دا سب توں وڈا گروپ تشکیل دینا ہے، جتھے اوس دور دا تے خیر خیال وی نہیں سی کیتا جاندا کہ الیکٹرانک میڈیا جیہی کوئی شے ہوئے گی، لیکن اوس دور چ ایہہ سوچ لینا کہ پنجاب دا اپنا ریڈیو ہوئے گا، اپنا ٹی وی سٹیشن ہوئے گا، اپنا چھاپا خانہ ہوئے گا، اپنا اخبار ہوئے گا۔ اوس دیر تیکر پنجاب دا کوئی اخبار نہیں سی۔ بہت مگروں اک اخبار سجن دے ناں توں نکلیا، جیہڑا بہت زیادہ عرصے تک نہیں چل سکیا۔ لہندے پنجاب دی گل۔ 40 ورھے پہلے پنجاب ہاؤس دے اوس سفنے دی تعبیر دا سفر شروع ہویا۔ 35 ورھے پہلے روزوار بھلیکھا، ایہہ اودوں ہفت روزہ سی، ویکلی پیپر سی، ایہدا پہلا سٹیپ روزوار بھلیکھا۔ خیر، چلدے چلدے ویلا اگانہہ ودھدا گیا۔ پنجابی کانفرنساں ہوئیاں، دنیا چ وسدے جیہڑے پنجابی بولن والے سن، پنجابی رہتل نال عشق کرن والے سن، پنجابی لکھن والے سن، اوہناں نوں اک مرکز اتے اکٹھا کرن دا سلسلہ شروع ہویا۔ مختصر جیہی گل ایہہ ہے کہ اج 5 ورھے پہلوں ایہہ جیہڑی بلڈنگ ہے، ایتھے ساڈا پنجاب ہاؤس منتقل ہویا، جیہڑی چھ منزلہ بلڈنگ ہے۔ پہلی منزل دے اتے اک سٹوڈیو ہے کہ جیہدے اتے پنجاب ہاؤس ہر پنجابی نوں ایہہ سہولت دیندا ہے، بلا معاوضہ، بغیر کسے خرچے توں، بغیر کسے ڈیمانڈ توں، کہ جیکر اوہ پنجابی دا کم کرنا چاہندا ہے تے ساڈا سٹوڈیو، ساڈے کیمرے، ساڈا ایڈیٹنگ سافٹ ویئر، ہر چیز اوہنوں پنجابی واسطے بلا معاوضہ حاضر ہے۔ پہلا تے ایہہ سٹیپ ہو گیا۔ کوئی جیہڑے نوجوان بچے ہن، پڑھ رہے ہن، جیکر اوہ میس کمیونیکیشن، صحافت کرنا چاہ رہے ہن تے اوہناں نوں پریکٹیکل دی لوڑ ہے نیوز چینلز واسطے، تے ساڈا سٹاف جیہڑا ہے اوہ اوہناں نوں مفت عملی تربیت جیہڑی ہے اوہ وی فراہم کردا ہے۔ اس توں بعد جیہڑا پوسٹ پروڈکشن دا اک شعبہ ہے، اوہدے چ ساڈے ایتھوں دے بہترین جیہڑے استاد ہن، اوہ وی اس گروپ نال جڑے ہن۔ اوہ کوئی وی بچہ ہووے، نوجوان ہووے یا اس شعبے نوں جوائن کرنا چاہندا ہووے، اوہدے واسطے رہنمائی مہیا کرن واسطے حاضر ہن۔ روزوار بھلیکھا 35 ورھے توں چھپ رہیا ہے، جیہدی گل کر چکے ہاں۔ ایہدے نال ہر پنجابی دا اج دا وڈا لکھاری جڑیا ہے، کالم لکھدا ہے، نال اپنیاں خبراں تیکر پنجابی دا، پنجاب دا اپنا اخبار موجود ہے۔ بابا جی گرو نانک جی دے نام نال منسوب ایہہ آڈیٹوریم، ایہہ وی ہر پنجابی واسطے حاضر ہے۔ ایہدے نال نال بابا فرید بک فاؤنڈیشن، ایہہ پبلشنگ دا اجیہا ادارہ ہے کہ جتھے کوئی وی شخص جس نے پنجابی لکھی ہے، پنجابی چ کھوج کاری دا کم ہے، شاعری ہے، افسانہ ہے، شارٹ سٹوری ہے، کجھ وی ہے، اوہ پنجاب ہاؤس اوہنوں سپانسر کردا ہے، اپنے کولوں اوہدی کتاب چھاپ کے اوہنوں دین دا کم وی پنجاب ہاؤس کر رہیا۔ اور پنجاب ہاؤس دا سپانسر کوئی نہیں ہے۔ ایہہ مدثر اقبال بٹ جی اور الیاس گھمن جی، ویر آپ کلیان جی، ایہہ لوک جیہڑے نیں، ایہہ خود افورڈ کردے نیں، بھلیکھا اخبار افورڈ کردا ہے۔ خیر، اج اسی اس منزل اتے جتھے کھڑے ہاں، جیہڑی پنجاب ہاؤس دی منزل ہے، جناب مدثر اقبال بٹ صاحب دے خواب دی جیہڑی تعبیر ہے، اج ایہہ پنجاب دے وچ، لہندے پنجاب دے وچ پنجابیاں دیاں سرگرمیاں دا سب توں وڈا، ایکٹیویٹیز دا سب توں وڈا مرکز ہے۔ کوئی سرکاری ادارہ پنجاب سیوا چ پنجاب ہاؤس توں اگے نہیں ہے۔ اور ساڈے لئی بڑے ہی مان دی گل ہے، بڑے ہی مان دی گل ہے کہ جگ وسدے پنجابی بولن والے، ساڈے سراں دے تاج، ساڈے پروہنے جد وی پنجاب ہاؤس آؤندے نیں تے پنجاب ہاؤس ایہدیاں خوشیاں جیہڑیاں نیں، ایہدیاں رونقاں جیہڑیاں نیں، اوہ ودھ جاندیاں نیں اور ایہدا مقصد پورا ہو جاندا ہے۔ باقی گلاں وی بہت ساریاں ہن، لیکن میں ویر کلیان جی نوں آکھاں گا پروگرام اگانہہ ودھاؤن۔ خاص طور تے ساڈیاں جیہڑیاں بھیناں نیں، بیبیاں نیں، اوہناں نوں بڑی مبارک ہووے۔ تے کل دی گل چل رہی سی اک ڈرامے دے حوالے نال، جیہڑا پلے ہویا، تسیں کیتا، میں اوہدی ویڈیو دیکھی۔ تے ساڈا ڈرامہ یا آرٹ، جس معاشرے دا، جس سماج the art زندہ ہے، اوس سماج دی ترقی نوں کوئی نہیں ڈک سکدا۔ تے جنا خوبصورت تسیں ڈرامہ کیتا اور جیہڑے ایکسپریشن سن، اوہ خود بول رہے سن کہ مطلب میں تے گل نہیں کر پا رہیا کہ جو تسیں پرفارم کیتا جس طرح، اوہ معاشرے، اوہ سماج جیہڑا ہے، جیہدی شاعری زندہ ہے، جیہدی کلا زندہ ہے اور پرفارمنگ آرٹ جتھے اس لیول the ہے، تے اوہدے بارے کوئی کیویں خیال کر سکدا ہے کہ اوہدا فیوچر جیہڑا ہے اوہ روشن نہیں ہے؟ تے تسیں، خاص طور تے تسیں، اج دا دن تہاڈے نام، بھین دے نام، ساڈی جیہنوں گردوارہ پربندھک کمیٹی دی جیہڑی ہے سیکرٹری دا اعزاز ملیا، عہدہ ملیا، باقی سارے پروہنیاں نوں بہت بہت جی آیاں نوں، خوش آمدید۔ تے اک چھوٹی جیہی ڈاکومنٹری ہے جیہڑی ویر کلیان جی فرما رہے سن۔ پنجاب ہاؤس ولوں اک خراج تحسین ہے یا اوہناں شہداء نوں، اوہناں شہیداں نوں جیہڑے ونڈ دے دوران شہید ہو گئے۔ سانوں بڑا گلہ سی، دنیا چ لکھن والے، دوجیاں بولیاں چ لکھن والے ایہہ گلہ کردے سن کہ جی پنجابی بولی چ شاید ونڈ the literature اس طرح نہیں لکھیا گیا جیویں اردو، انگریزی چ یا کسے ہور زبان چ، ہور بولی چ لکھیا گیا۔ الیاس گھمن ہوری پنجابی تحریک دے آگو وی نیں۔ ایہناں نے 32 ورھے لا کے پنجاب دا اوہ گواچا لٹریچر اک جگہ تے، اک تھاں تے اکٹھا کیتا ہے ونڈ دے ناں توں۔ پنج پراگے ہن ایہدے تے پہلے دو چھپ چکے ہن۔ اوہناں دے اتے، دو کتاباں دے اتے پنجاب ہاؤس the production team نے اک ڈاکومنٹری بنائی ہے، جیہڑی پنجابی وچ کسے کتاب اتے بنن والی پہلی ڈاکومنٹری ہے۔ اس توں پہلے ایہہ ساڈی بدقسمتی وی ہے کہ ساڈی کسے کتاب دے اتے کم اس طرح نہیں ہویا، ہونا چاہیدا سی۔ ہن اگے پنجاب ہاؤس دا پروگرام ہے، ہیر وارث شاہ، دوجیاں کتاباں جیہڑیاں ساڈا کلیسک ہے، جیہڑا کلاسیکی لٹریچر ہے ساڈا، فیر جیہڑے دوجے ساڈے فن ہے نیں، فنون ہے نیں، اوہناں اتے وی پنجاب ہاؤس اس حوالے نال کم کرنا چاہندا ہے۔ تے ایہہ ڈاکومنٹری تہاڈی نذر ہے۔ ایہہ پنجاب ہاؤس the production team دی جناب سلامی ہے سب پنجابیاں نوں، ہر اس پنجابی نوں جیہڑا اپنے مرکز توں دور ہویا۔